بھائی منیر ترانہ صاحب، اساں تینوں تاں پن کے ہی راج کرایا ہے، بھاویں ٹھیک دیہاڑے ناسے۔ اساں تینوں تاں پن کے ہی راج کرایا ہے، بھاویں ٹھیک دیہاڑے ناسے۔ ساری زندگی جھڑکاں جھل کے وی کیتے لفظ کراڑے ناسے۔ اور تیرے وانگوں ہسڑ کے غربت توں بوہے وسدے تاڑے ناسے۔ چلو درد مقدر ماڑے سہی، انسان تاں ماڑے ناسے۔ چلو درد مقدر ماڑے سہی، انسان تاں ماڑے ناسے۔ اور توجہ قبلہ وصی شاہ صاحب، شعر ہے کہ میرے بخت دے لوڈ ویراگ بھلا کے ودا غیر معیاری آنا ایں۔ میرے بخت دے لوڈ ویراگ بھلا کے ودا غیر معیاری آنا ایں۔ کدی دینا ایں ناں بہروپیے دا، کدی درد مداری آنا ایں۔ تے منگاں جدن وی بھیک زیارت دی، افسوس بھکاری آنا ایں۔ میرا کل تائیں خود درباری رہ کے اج میں درباری آنا ایں۔ میرا کل تائیں خود درباری رہ کے اج میں درباری آنا ایں۔ اچھا، چوہدری جہانگیر منور گوندل صاحب، بھائی طارق کھوڑ صاحب، جیندا ہتھ نپیا اسے ہتھ کیتا، ماراں کھادیاں ہن اعتبار اچ۔ بھائی جہانگیر منور گوندل صاحب، جیندا ہتھ نپیا اسے ہتھ کیتا، ماراں کھادیاں ہن اعتبار اچ۔ سانوں کملا سمجھ کے ساری زندگی رہیا ہر کوئی لٹن دے آر اچ۔ اور رہ درد ویراگاں نال پیویندے، کھنڈ سجن ملا کے زہر اچ۔ نہیں آکھ سگیندا اے گھر اپنا اے، سجناں دے وسدے شہر اچ۔ نہیں آکھ سگیندا اے گھر اپنا اے، سجناں دے وسدے شہر اچ۔ مہربانی بھائی شعبان۔ چلو منہ تے درد خوشامد سہی، چلو منہ تے درد خوشامد سہی، تیرا رکھیا بھرم کنڈیتا ہے۔ شکوے دی نوبت آوے ہی نہیں، اسے کان زبان نوں سیتا ہے۔ تے کہیں اس انسان توں لاگ تاں پچھ، جیں سنگت تے خرچہ کیتا ہے۔ اسی مفت جناب نوں جھل گئے ہاں، تیرا بیلیا لوڑھ کے پیتا ہے۔ اسی مفت جناب نوں جھل گئے ہاں، تیرا بیلیا لوڑھ کے پیتا ہے۔ بھائی طارق، سئیں چھڑا رکھدوں اپنی گین دے وچ، جیہڑے رنگ وچ نبھدی رہے ہا۔ چھڑا رکھدوں اپنی گین دے وچ، بھائی منیر ترانہ، چھڑا رکھدوں اپنی گین دے وچ، جیہڑے رنگ وچ نبھدی رہے ہا۔ خوشحالیاں تیرے وانگ نہ سہی، بھکھ ننگ وچ نبھدی رہے ہا۔ تے نہ ہی ککھ پرواہ غربت تے میری، بھاویں جنگ وچ نبھدی رہے ہا۔ او جیویں نبھدی درد سواد تاں تاں ہا، تیرے سنگ وچ نبھدی رہے ہا۔ مہربانی۔ جیویں نبھدی درد سواد تاں تاں ہا، تیرے سنگ وچ نبھدی رہے ہا۔ اچھا، بچپن توں میں تہاڈی نذر کردا پیاں، بھائی الیاس کھوڑ صاحب، بھائی عمران کھوڑ، بھائی فیاض۔ بچپن توں پچھلے پہرے تائیں تیرے محرم حال اسی ہاں۔ بچپن توں پچھلے پہرے تائیں تیرے محرم حال اسی ہاں۔ تیاں نال نبھائیاں سکھ دیاں گھڑیاں، دکھ دے بھائیوال اسی ہاں۔ تے اللہ جاندا ہے درد جہان توں ودھ کے تیرا رکھدے خیال اسی ہاں۔ جویں تھڈیوں موڈھیاں نال ہاسے، اونجے اج وی نال اسی ہاں۔ اور مہربانی بھائی مستقیم ثمر صاحب۔ توجہ دوہڑے تے قبلہ شاہ صاحب، کہ رب ضامن دے کے چھوڑ گیا ایں، ارمان لوائے ای ماہیا۔ رب ضامن دے کے چھوڑ گیا ایں، ارمان لوائے ای ماہیا۔ نفرت دی قبر اچ دفن چا کیتا ای میرا ساری عمر دا داہیا۔ تے نویں گل نہیں، سنگتی پھٹدے رہندے۔ نویں گل نہیں، سنگتی پھٹدے رہندے۔ او جے سر پر پھٹنا ہایا، سٹ گھتے ہا درد نوں اگلے پہرے، دھکا دیگر دیونا ناہیا۔ سٹ گھتے ہا درد نوں اگلے پہرے، دھکا دیگر دیونا ناہیا۔ سئیں، بھلا دیگر کون امداد نوں آندا ای؟ سد مار نہ درد کویلے۔ بھلا دیگر کون امداد نوں آندا ای؟ سد مار نہ درد کویلے۔ ہے ہر کوئی گھرو گھری وگ ویندا جداں بھجدن بخت دے میلے۔ تے او پتن تے اپڑ کداں نہیں سگدا، جیہڑا آس پرائی تے ٹھیلے۔ بکھ جدن ولیندی اے گرواں نوں، کداں جانوں بندن چیلے۔ بکھ جدن ولیندی اے گرواں نوں، کداں جانوں بندن چیلے۔ مہربانی بھائی چوہدری غلام مرتضیٰ ڈاکیہ صاحب دا حکم، بھائی جہانگیر منور گوندل صاحب۔ بھلا دیگر کون امداد نوں آندے؟ ملک طارق کھوڑ صاحب، بھلا دیگر کون امداد نوں آندے؟ سد مار نہ درد کویلے۔ ہے ہر کوئی گھرو گھری وگ ویندا جداں بھجدن بخت دے میلے۔ تے او پتن تے اپڑ کداں نہیں سگدا، جیہڑا آس پرائی تے ٹھیلے۔ بکھ جدن ولیندی اے گرواں نوں، کداں جانوں بلدن چیلے۔ اور چلو لگدے پھرے نہ ٹیکاں نوں، چلو لگدے پھرے نہ ٹیکاں نوں، چھڑا درد سواد تاں رکھن۔ چلو لگدے پھرے نہ ٹیکاں نوں، چھڑا درد سواد تاں رکھن۔ گلاں مٹھیاں مٹھیاں کر کر کے دل سجن دا شاد تاں رکھن۔ شاہ جی، اسی توڑ دے قول تے قائم رہساں، دتی اتنی داد تاں رکھن۔ چنگا کر نہ سگن تاں کوئی ڈر نہیں، چنگیائیاں یاد تاں رکھن۔ چنگا کر نہ سگن تاں کوئی ڈر نہیں، چنگیائیاں یاد تاں رکھن۔ بڑی مہربانی سائیں، مہربانی سر، بڑی مہربانی، مہربانی جناب۔ بھائی ثاقب سیال صاحب، بھائی سائیں نوکر مہاراج صاحب۔ چلو لگدے پھرے نہ ٹیکاں نوں، چھڑا درد سواد تاں رکھن۔ گلاں مٹھیاں مٹھیاں کر کر کے دل سجن دا شاد تاں رکھن۔ اسی توڑ دے قول تے قائم رہساں، دتی اتنی داد تاں رکھن۔ چنگا کر نہ سگن تاں کوئی ڈر نہیں، چنگیائیاں یاد تاں رکھن۔ ملک الیاس کھوڑ صاحب، سانگا جدن دا بنیا ثابت کر۔ رجوکا صاحب، بیلی جدن دا بنیا ثابت کر، تینوں کہیں دیو ڈنگیا ہووے۔ بیلی جدن دا بنیا ثابت کر، تینوں کہیں دیو ڈنگیا ہووے۔ لالچ دے رنگ اچ سانگیاں نوں کہیں موڑ تے رنگیا ہووے۔ تے تینوں اپنی اوکھ دی سولی تے، تینوں اپنی اوکھ دی سولی تے کدی آکھ چا ٹنگیا ہووے۔ او دس اج تائیں درد غریب ہو کے تیتھوں کجھ وی منگیا ہووے۔ دس اج تائیں درد غریب ہو کے تیتھوں کجھ وی منگیا ہووے۔ صحیح۔ شاہ جی، ہر کہیں دا رازق رب اکبر، کوئی بشر نہ کہیں دا داتا ہے۔ توجہ، ہر کہیں دا رازق رب اکبر، کوئی بشر نہ کہیں دا داتا ہے۔ ڈھنگی توں نااہل نوں چمبڑ گیا ہے، تینوں بخت وی غلط سنجاتا ہے۔ ڈھنگی توں نااہل نوں چمبڑ گیا ہے، تینوں بخت وی غلط سنجاتا ہے۔ مہربانی سائیں، بہت مہربانی۔ ہر کہیں دا رازق رب اکبر، کوئی بشر نہ کہیں دا داتا ہے۔ ڈھنگی توں نااہل نوں چمبڑ گیا ہے، تینوں بخت وی غلط سنجاتا ہے۔ تے خود غرضاں چا لیا تلیاں تے، تائیں تیرا ذہن ونج آتا ہے۔ او میں تاں منگی آئی درد خیرات بلپ دی، مینوں توئے بندے منگتا جاتا ہے۔ مہربانی، بڑی مہربانی، مہربانی سائیں۔ سائیں، دلا کملیا بخت تاں آون دے، آساں ہوندیاں پوریاں ویکھیں۔ مستقیم ثمر صاحب، بھائی طلعت شعبان بھائی، چوہدری ملک الیاس کھوڑ صاحب، جناب منیر ترانہ صاحب، توجہ۔ دلا کملیا بخت تاں آون دے، آساں ہوندیاں پوریاں ویکھیں۔ تینوں ڈھونڈ کے درد خدائی ملسی، مڑ مکدیاں دوریاں ویکھیں۔ اکھیں نال سنگت مغرور دیاں، اکھیں نال سنگت مغرور دیاں، منتاں مجبوریاں ویکھیں۔ چھڑے سر جداں ٹھاٹھ دی ونجھلی دے، آپے آندیاں چوریاں ویکھیں۔ چھڑے سر جداں ٹھاٹھ دی ونجھلی دے، آپے آندیاں چوریاں ویکھیں۔ بڑی مہربانی سائیں۔ مل، جاگدے ہو نا؟ اگر جاگدے ہو تے اگر تاڑی آوے تو میں تہانوں بڑا سناواں۔ او وی سنائینا۔ بھائی اشرف، میرے بھرا دا حکم، چوہدری غلام مرتضیٰ ڈاکیا دا، کہ اکھیں سکدیاں راہ تے اڈیاں وتیاں، سجناں دی دید دی تک نہیں پئی۔ اکھیں سکدیاں راہ تے اڈیاں وتیاں، سجناں دی دید دی تک نہیں پئی۔ ساتھے ویکھ زوال دا نحس پچھاواں، گھڑی نیک سعید دی تک نہیں پئی۔ اور چن مول نہ دسن دی سونہہ گھت چھوڑی۔ چن مول نہ دسن دی سونہہ گھت چھوڑی، روشن خورشید دی تک نہیں پئی۔ ساڈے گھر دے درد مقدر اپنے، توڑ آئی ہوئی عید دی تک نہیں پئی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ سئیں توجہ، سجناں جیہی ہور نعمت کائی نہیں، جے سگیے درد سنبھالے۔ بھائی اشرف رجوکا، ملک الیاس کھوڑ صاحب، سجناں جیہی ہور نعمت کائی نہیں، جے سگیے درد سنبھالے۔ ہووے کجھ پہچان تاں انشاءاللہ جھلیاں چوں ہی لبھدن لالے۔ ہووے کجھ پہچان تاں انشاءاللہ جھلیاں چوں ہی لبھدن لالے۔ چنگی سنگت کجیندی اے لگدے اتے، جیڈے آون سخت زوالے۔ کسے سجن نوں رلن کداں نہیں دیندے، لجپال ہوندن لجپالے۔ اور چنگے سجن دوپہراں تائیں نہیں ہوندے، دیگر دا ہی آسرا ہوندن۔ چنگے سجن دوپہراں تائیں نہیں ہوندے۔ سلامت رہو۔ مہر زوار بوجوانا، سلامت رہو۔ غلام مرتضیٰ ڈاکیا صاحب، چنگے سجن دوپہراں تائیں نہیں ہوندے، دیگر دا ہی آسرا ہوندن۔ شاہ جی، چنگے سجن دوپہراں تائیں نہیں ہوندے۔ ملک الیاس کھوڑ صاحب، چنگے سجن دوپہراں تائیں نہیں ہوندے، دیگر دا ہی آسرا ہوندن۔ ہسے سجن تاں ہسدن قسم خدا دی، جے رووے سجن تاں روندن۔ تے نہیں درد عروج زوال نوں ویہدے، سدا موڈھیاں نال کھلوندن۔ ساری زندگی ملک مثالاں دیندا، انج سنگت دے دھوونے دھوندن۔